حدیث ساڈی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے ایک مدنی پیر رسول کیتا مرشد اساں قبول سانو کدے بے ادب دسیندے نے اسی لاگے شرک دے جاندے نہیں کئی اسی لاگے شرک دے جاندے نہیں غیر اللہ نظر چڑھاندے نہیں اے اسی لاگے شرک دے جاندے نہیں اسی لاگے شرک دے جاندے نہیں غیر اللہ نظر چڑھاندے نہیں اسی یاریاں باریاں کھاندے نہیں سن مل گئی صحیح حدیث ہو گئی اس دے نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے ایک مدنی جے پیر رسول کیتا مرشد اساں قبول سانو کدے بے ادب دسیندے نے ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے اسی لاگے شرک دے جاندے نہیں کسے ہور نو رب بناندے نہیں اسی لاگے شرک دے جاندے نہیں کسے ہور نو رب بناندے نہیں حج میری نو داتا آندے نہیں ساڈا قادر رب قدیر ہو گئی اس دے نال اسی لاگے شرک دے جاندے نہیں کسے ہور نو رب بناندے نہیں اوے اسی لاگے شرک دے جاندے نہیں کسے ہور نو رب بناندے نہیں حج میری نو داتا آندے نہیں ساڈا قادر رب قدیر ساڈی اس دے نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے ایک مدنی ہے پیر رسول کیتا مرشد اساں قبول سانو کدے بے ادب دسیندے نے اوے اسی مدد علی کول منگدے نہیں بس منگدے ہیں رب کول سنگدے نہیں آپ رضی اللہ تعالی عنہ اسی مدد علی کول منگدے نہیں اسی مدد علی کول منگدے نہیں بس منگدے ہیں رب کول سنگدے نہیں اسی بوئے شرک دے لنگدے نہیں ساڈے سینیاں وچ توحید ہو گئی اس دے نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے ایک مدنی ہے پیر رسول کیتا مرشد اساں قبول سانو کدے بے ادب دسیندے نے اوے اسی جمعرات انج مناوندے نہیں کھیراں تے ختم دلاوندے نہیں اسی جمعرات انج مناوندے نہیں کھیراں تے ختم دلاوندے نہیں ایویں گل سیاپا پاوندے نہیں ساڈی بسم اللہ تمہید دسیا پیر ہے بدر منیر تائیوں لوگ وہابی کہندے نے ایک میں نے کہنے لگا پتا سی کیوں ختم پڑھنے میں کہ کیوں آ کھیر ٹھنڈی کرنے واسطے اصل گل یہ بھی انہیں دیر کھیر ٹھنڈی ہو جاتی پھر کھائی کافی جاندی ہے تے میں کیا سی جمعرات انج مناوندے نہیں کھیراں تے ختم دلاوندے نہیں ایویں گل سیاپا پاوندے نہیں ساڈی بسم اللہ تمہید دسیا پیر ہے بدر منیر سانو کدے وہابی کہندے نے ایک مدنی ہے پیر رسول کیتا مرشد اساں قبول سانو کدے بے ادب دسیندے نے اسی ساتے چالیے کردے نہیں ملوانے دے ٹھڈ پھردے نہیں اوے اسی ساتے چالیے کردے نہیں ملوانے دے ٹھڈ پھردے نہیں اسی کلا تے چھولے پھردے نہیں اے بدعت رسم رویت ہو گئی نفرت سخت وحید تینوں لوگ وہابی کہندے نے اسی سہرے گانے لاندے نہیں اسی مہندیاں تیل چڑھاندے نہیں اوے اسی سہرے گانے لاندے نہیں اسی مہندیاں تیل چڑھاندے نہیں اسی پرن کڑولیاں جاندے نہیں اے بدعت رسم رویت ہو گئی نفرت سخت وحید تائیوں لوگ وہابی کہندے نے اسی منیا اے حکم ربانے دا لڑ پھڑیا جے نبی مہانے دا آکھو صلی اللہ علیہ وسلم اسی منیا جے حکم ربانے دا شکر کرو اہل حدیثو اسی منیا جے حکم ربانے دا اسی منیا اے حکم ربانے دا لڑ پڑیا جے نبی مہانے دا دے ٹکٹ او جنت جانے دا ساڈا پیر ہے بدر منیر ساڈی اس دے نال پریت سانو کدے وہابی کہندے نے ایک مدنی پیر رسول کیتا مرشد اساں قبول سانو کدے بے ادب دسیندے نے ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے. السلام حضرات محترم